خیبر پختونخوا دے طول و عرض اک بولی تے سمجھنے والی ہنکو زبان دے تاریخی و ثقافتی ورثے نوں بچانے دی خاطر پہلی عالمی ہنکو کانفرنس 19-20 نومبر 2005 نوں آرکائیوز ہال پشاور وچ منعقد کیتی گئی۔ اے تاریخی کانفرنس انتہائی کامیاب رہی۔ ملکی مندوبین سے علاوہ امریکہ سے محقق ڈاکٹر سید امجد حسین خصوصی طور پہ اوہایو امریکہ سے تشریف لے آئے۔ بین الاقوامی شہرت کے حامل محقق ادیب شاعر ڈاکٹر الہی بخش اختر امان نے لندن برطانیہ سے خصوصی طور پہ شرکت کی تھی۔ گندھارا ہنکو بورڈ کے تحت منعقد ہونے والی اس بین الاقوامی کانفرنس شرکت کرنے واسطے صوبہ سرحد سے علاوہ پاکستان کے دوسرے علاقوں کے بیرونی ممالک سے مندوبین نے شرکت کی تھی۔ اس کانفرنس نگران اعلیٰ پروفیسر ڈاکٹر ظہور احمد آوان، انچارج امور پروٹوکول محمد اسماعیل، چیف آرگنائزر حاجی محمد حلیم جان، چیئرمین آرگنائزنگ کمیٹی ڈاکٹر عدنان گل تے کنوینئر محمد ضیاء الدین صاحبے۔ کانفرنس دی میزبانی دے فرائض محمد ضیاء الدین، ڈاکٹر صلاح الدین تے بشرا فرق نے سر انجام دیتے۔ اپنی ہنکو زبان، اپنی ماں بولی دے ایک اُدا شعور پیدا کرنا ہے، ایک کیفیت پیدا کرنی ہے تاکہ اے زبان جس دے بولنے والے کٹے تے نہیں گئے لیکن وہ اتنے مختلف علاقے شہراں تے برے اعظم پھیل گئے کہ اس ڈائسپورا نو کسی ایک پلیٹ فارم تے جمع کر کے اُدی ثقافت نو استحکام بخشنا ہے اور اس نو اگے ودانا ہے۔ دو روزہ ہنکو عالمی کانفرنس ایک تاریخ ساز کام ہو چکا ہے تے تاریخ دے صفحیاں تے اے گل ثبت ہو چکی ہے کہ ہنکو بولنے والے اپنی زبان، ادب، ثقافت تے ہنکوان کمیونٹی نو ترقی دینے دا عزم کر چکے ہیں تے انہاں نو کوئی نہیں روک سکدا۔ میں سمجھنا کہ یقینی طور دے اُتے شکریہ تے مبارکباد دی مستحق کہ وہ ساڈے پریس دا ایک بڑا وسیع کردار ہے جڑا انہوں نے اج دے اس کانفرنس دے حوالے دے نال پیش کیتا ہے۔ اگرچہ اس حوالے دے نال اسی سارے پریس دے جڑے کہ مقامی ہے یا غیر مقامی پریس ہے اس دے مشکور ہاں کہ انہوں نے اس حوالے دے نال ساڈی پذیرائی کیتی ہے، لیکن بالخصوص چند اخبارات جے ان کے جنہوں نے اسپیشل ایڈیشنز یا سپلیمنٹس اس موقع دے اتے شائع کیتے ہیں جس دی تقریباً کاپی ہر ایک جڑے جگہ تے شریک محفل دا اس نوں مل گئی ہے۔ سانو اے چاہیے اسی اپنے بچیاں نال خامخا ان کو بولیے۔ اردو جڑی ہے ساڈی قومی زبان ہے، سکولاں وچ کالجاں وچ باہر انسان بول سکدا ہے، لیکن کار وچ سانو اپنے بچیاں نوں ضرور ان کو سکھانی چاہیے۔ ان کو نوں صرف بازاراں، گلیاں تے تھڑیاں تک محدود نہیں رہنا چاہیے بلکہ اس نوں آئی سوسائٹی وچ بھی ایک ترقی یافتہ زبان دی حیثیت نال متعارف ہونا چاہیے اور وہ متعارف کرانا ساڈے ساریاں دا فرض ہے۔ کانفرنس دی افتتاحی تقریب دی صدارت امریکہ سے آئے ہوئے مشہور و معروف محقق جناب ڈاکٹر سید امجد حسین نے کی تھی۔ اس موقع تے انہوں نے کیا کہ عالمی ہنکو کانفرنس دا انعقاد اس حوالے نال خوش آئندے کہ اس کانفرنس دے ذریعے ہنکو زبان و ادب تے ثقافت دی ترقی دے مزید رستے کھل جا سن۔ کہ ساری زبان جیڑی ہے ساری اپنی زبان ہے، اسی انہوں اس تو نہیں پول سکنے ہیں کہ اس زبان دے وچکار ساڑی ماواں نے ساڑے کنے لوریاں دیتی ہیں ہیں تو جس زبان اس نے لوریاں سنی ہیں وہ اسی کس طرح پول سکنے ہیں۔ مہمان خصوصی ضلع ناظم پشور حاجی غلام علی نے کیا کہ ہنکو ساڑے صوبے دی اہم ترین زبان ہے جس کو فروغ ملنا چاہی دے۔ دوسرے سیشن دے مہمان خصوصی پاکستان پیپل پارٹی دے رہنما سابق صوبائی وزیر سید قمر عباس ہے۔ انہوں نے اپنے خطاب وچ کیا کہ پشور دی عظمت رفتہ دی بحالی وسے اقدامات کیتے جاؤن۔ انہوں نے کیا کہ زبانہ محبت تے پیار دی نشانیاں ہوندیاں تے ساری زبانہ دا احترام کیتا جاوے۔ کہ زبانہ محبت اور پیار دی نشانی ہوندیاں، زبان موسیقی ایک ایسی خوشبو ہے کہ جنہوں روکا نہیں جا سکتا،
محبت اور پیار دا ذریعہ ہوندی ہے چیزاں پہلے دن دے افتتاحی تقریب دے مہمان خصوصی جماعت اسلامی دے رہنما تے سینئر صوبائی وزیر سراج الحق کئے انہوں نے اپنے خطاب وچ کیا کہ ملک وچ بولے جانے والی تمام زباناں قومی وحدت تے یکجہتی دا مظہر ہن تے زباناں نو انساناں وچ باہمی محبت بڑھانے واسطے استعمال کرنا چاہیے ملک میں بولی جانے والے سب زبانیں قومی وحدت کی مظہر ہیں ہنکو ہو سندھی ہو سرائکی ہو پشتو ہو گجری ہو جو بھی زبان ہے انسانیت کی زبان ہے کانفرنس دے پہلے دن جمعیت العلماء اسلام دے رہنما تے ضلعی ناظم حاجی غلام علی دے علاوہ زرعی یونیورسٹی دے ڈاکٹر انوار فاضل چشتی کشمیر سری نگر سی کریم اللہ قریشی پنجابی بورڈ دے سیکٹری راجہ رسالو کوہاڑ دے ادیب محمد جان عاطف ڈیرہ سی فاروق احمد جان بابر سندھ چ آئی ہوئی ماہر لسانیات پروفیسر فہمیدہ نسرین برطانیہ سی آئے ہوئے ڈاکٹر الہی بخش اختر آوان توروالی زبان دے محقق انعام اللہ پشئی زبان دے محقق عبدالسلام نوری تے دیگر محققین نے اپنے اپنے مقالے پیش کیتے ایک اے چیز میں واضح کر دینا چاہنا کہ اسی کوئی نسل پرست یا تعصب لوک نہیں گیا اسی ہمیشہ سے پورا من رہے ہیں اور ہم آہنگ رہے ہیں اپنے ساتھیوں دے نال اور ان اسی پھر سوڈے نال اے وعدہ ہے ساڈا کہ اے اسی اپنی اس مہمان نوازی نو اس فراخ دلی نو اس فراخ ذہنی نو قائم رکھسی ہیں تے اگے ودے چلے جاسی ہیں این پی دے مرکزی نائب صدر حاجی محمد عدیل نے کیا کہ ہنکو دی ترقی واسطے سب نو مل کے کم کرنا چاہیدا وے عالمی ہنکو کانفرنس دے دوسرے دن دی اختتامی تقریب سے خطاب کردے ہوئے وزیر مملکت برائے اطلاعات و نشریات انیسہ زیب طاہر خیلی نے کیا کہ ہنکو زبان انہاں دی شناخت تے تے ہنکو زبان دی ترقی و ترویج واسطے ہمیشہ او اپنا کردار ادا کردی رہسن میں ہنکو بورڈ دا ایک حصہ اپنے آپ نو بھی سمجھنی ہاں اور آئندہ بھی اسی ترویج واسطے کوئی جدھر میری خدمت ضرورت ہو اسی میں حاضر رہساں بہت بہت شکریہ عالمی ہنکو کانفرنس ڈاکٹر صلاح الدین آزاد کشمیر مظفر آباد سے شاعر و ادیب ڈاکٹر صابر آفاقی ہنکو شاعر صابر حسین امداد پروفیسر عنایت اللہ فیضی نامور شاعر ادیب خاطر غزنوی دانشور ڈاکٹر نسیم اشرف نے بھی شرکت کی تھی تے اپنے اپنے خیالات کا اظہار کیتا آریہ ہندکو سی بعد آئے گندھارا دا نام تسی دیکھو گندھارا بڑی پرانی تہذیب ہے اور اس سے بھی پہلے جڑی زبان اس علاقے بولی جاندی وہ ہندکو ہی ہے اے جی اج بہت ہی ایک تاریخی گل ہے واقعی اور جڑا ڈاکٹر صاحب نے اتنی اعلیٰ ترین کانفرنس عالمی ہندکو کانفرنس گندھارا بورڈ نے جڑی اج منعقد کیتی ہے اور دو دن سے چل رہی ہے اس دی جتنی ضرورت سی وہ تے اس تو واضح ہے کہ کس طریقے تے اسے کر لوگ شریک ہو رہے ہیں پچھلے دو دنوں تو اور اس دا انہاں نوں بہت زیادہ کریڈٹ اور خراج تحسین میں پیش کرنا کہ انہاں نے اے چیز لے کے اور اس آئیڈیا نو چھ مہینے پہلے ملے سن اور انہوں نے کیسے سی اس تے کام پہ کرنے ہیں اور اج اے سواڈے سامنے میں جیسے کر تسی سب شریک ہو اس کانفرنس دے موقع تے اخبارہ نے خصوصی زمینے شائع کیتے مہمانوں نو قلعہ بالا حصار سے شہر دی سیر کرائی گئی تے خفتانیہ عشائیہ قلعے دے سبززار تے دیتا گیا عالمی ہنکو مشاعرہ تحصیل گورگٹریچ منعقد ہویا مشاعرے دی صدارت لندن سے تشریف لیائے ہوئے ہنکو دے شاعر محقق جناب ڈاکٹر الہی بخش اختر امان نے کی تھی عالمی ہنکو کانفرنس دے اختتام تے ڈاکٹر ادان گل نے درج ذیل قراردادہ پیش کیتیاں ساڑی یہ قرارداد ہے کہ 1987 سی منظور شدہ ہنکو اکیڈمی دے قیام نو عملی شکل دیتی جائے ساڑی دوسری قرارداد ہے پشور یونیورسٹی تے ہزارہ یونیورسٹی دے وچ ہنکو زبان دے شعبہ جات قائم کیتے جاون ساڑی یہ تیسری قرارداد ہے کہ سرکاری سرپرستی دے وچ ہنکو ادبی بورڈ
قائم کیتا جائے چوتھی قرارداد ہنکو زبان تے ثقافت دی ترویج و ترقی دے واسطے انسٹیٹیوٹ آف ہنکو لینگویج اینڈ کلچر بڑھایا جائے پنجویں قرارداد تعلیمی اداریاں دے وچ ہنکو زبان وچ درس و تدریس دا انتظام کیتا جائے ساڑی چھٹی قرارداد دے وے کہ ریڈیو تے ٹی وی وچ ہنکو زبان نو مناسب تے جائز وقت دیتا جائے ہنکو زبان وچ پشاور ٹیلی ویژن سی حالات حاضرہ دا پروگرام ضرور ہونا چاہیے ساڑی ستویں قرارداد دے کہ ہنکو صوفی شعرا جناب احمد علی سائیں پشوری تے سائیں غلام دین ہزاروی دے یوم سرکاری طور تے منائے جاون ساڑی اٹھویں قرارداد دے کہ پشاور یونیورسٹی دے وچ سائیں احمد علی چیئر تے ہزارہ یونیورسٹی دے وچکار سائیں غلام دین ہزاروی چیئر دا قیام عمل وچ لیا جائے نویں قرارداد ہے کہ حکومت سائیں احمد علی پشوری دا مزار تعمیر کراوے دسویں قرارداد ہے 23 اپریل 1930 قصہ خانی دے شہیدیں دے واقعے نوں درسی کتب وچ شامل کیتا جائے ساڈا 11ویں قرارداد ہے کہ مردم شماری دے خانے دے وچکار ان کو زبان دا کالم شامل کیتا جائے 12ویں قرارداد ہے جی صوبائی اسمبلی دے وچ ان کو زبان وچ ممبران اسمبلی نوں اظہار خیال کرنے دی اجازت دیتی جائے 13ویں قرارداد پشور کوہاٹ ہزارہ اکوڑا ڈیرہ اسماعیل خان پوٹوار تے کشمیر دے اہم مقامات دے نام ہنکوان مشاہیر دے نام تے رکھے جون اس موقع تے ہنکو کتب سٹال بھی لگایا گیا جس وچ ہنکو دی کتاباں نوں خوبصورت انداز وچ سجایا گیا تے مذکورہ سٹال شرکا دی توجہ دا مرکز بنا رہیا ہنکو کانفرنس دے اختتام تے غیر ملکی مندوبین نے پشور دے قدیمی و تاریخی مقامات دا رخ کیتا قلعہ بالا حصار گور گٹھری نمک منڈی محلہ سیٹھیان تے اندرونی شہر دے تاریخی مقامات دا دورہ کیتا تے اپنی دلچسپی دا اظہار کیتا صوبے دی تاریخ وچ منعقد ہونے والی اے پہلی ہنکو کانفرنس انتہائی کامیاب رہی تے ہر طبقے فکر نے اس دی بہت تعریف کیتی اے کانفرنس اس عزم نال ختم ہوئی کہ مستقبل وچ بھی اس طرح دیاں عالمی کانفرنساں منعقد کر کے ہنکو زبان ادب تے ثقافت دے فروغ دے سلسلے وچ کم کیتا جا سی من فخر اپنی زبان پہ